دا قول ہے اور جڑا نیک تے مومن بندہ ہوندا ہے اودے کولوں گناہ ہو جائے نا اونوں انج لگدا ہے جویں میں پتہ نہیں کیڑا جرم تے گناہ کر بیٹھا ہاں جدوں تک انج لگدا ہے جویں میرے سر تے کو پہاڑ آ گیا ہے کتے میرے تے گر نہ جائے او اللہ کولوں معافیاں منگ لیندا ہے رو رو کے معافیاں منگ لیندا ہے اپنے رحمان نو منا لیندا ہے فرمایا جڑا فاسق ہوندا ہے اونوں گناہ دا پتہ ہی کوئی نہیں لگدا او انج کر کے گناہ نو بھول جاندا ہے جویں نک تو مکھی اڑا کے بندہ بھول جاندا ہے دھیان کرنا ذرا تے جان دیو آخر جننے بیٹھے ہاں اے کالے عملاں والے ہاں ہورے تسی بڑے نیک بیٹھے ہو گے پر سونیا انسان ہون دے ناتے نال بندے کو بڑے بڑے جرم ہو جاندے نے کدی تنہائیاں چے بندہ گناہ کر بیٹھا ہے کدی نہ چاندیا ہویا بندہ کو جرم کر بیٹھا ہے اور کدی جنابے والا کوئی گناہ ہو جاندہ ہے سونیا یاد رکھ لے اور تنہائیاں پاک کر لے کتے ایسا نہ ہوئے اپنے رحمان دے سامنے چہرہ لکاندہ پھرے قرآن آندہ فرمایا حل اتا کا حدیث الغاشیہ وجوہ یوم اذن خاشیہ عاملۃ ناصبہ تصلی نارن حامیہ فرمایا نبی پاک فرماندے نے اور قرآن دا ترجمہ فرمایا قیامت دا دن ہوئے گا کچھ لوگ ایسے ہونگے جڑے اپنے چہریاں نو لکاندے ہونگے بے لوگاں دے سامنے تے بڑے نیک ہونگے پر جدوں قیامت رب دی عدالت لگی ہوئے گی اپنے چہریاں نو ڈامپن دی کوشش کرتے ہونگے بے اللہ نبی پاک فرماندے نے فرمایا اے او لوگ ہونگے جنہ دے جنابے والا نیکیاں تے عمل ہونگے بڑے بڑے پہاڑاں دے برابر ہونگے فرمایا تہامہ پہاڑ دا لفظ بولے ہے فرمایا تہامہ پہاڑ جنیاں نیکیاں لے کے ہونگے تے فرمایا جدو رحمان دے سامنے جانگے انہاں دے عمل تولنے جانگے اللہ فرمانگے اوہ بدبختہ لوکاں دیاں نظران چے بڑا حجی بنے ہسے اور لوکاں دیاں نظران چے بڑا عبادت گزار بنے ہسے اور لوکاں دے سامنے بڑا ولی بنیا پھر دس ہے تے تنہائیاں چے جا کے میریاں نا فرمانیاں کر دس ہے اور ملاوٹا کرن والیا اور عورتانا زنا کرن والیا سمجھی پھر نہ کوئی نہیں مندہ اور سونے ہاں تنہائیاں چے جا کے گندے گانے تے گندیاں فلمہ سنن والیا تھیٹران چے بے کے کنجنیاں دا ناچ ویکھن والیا دھیان کر لے ادھر جنابے والا میں پیغام دیا انہاں لوگانوں اور جڑے سود بھی کھاندے تے تسبیحاں بھی پھیری جاندے ٹکیٹیاں بھی کراندے تے تسبیحاں بھی پھیری جاندے اور بڑے بڑے ایسے لوگ جڑے توکھے باز نے تسبیحاں پھیر دے داڑیاں رکھیاں دے آندے کاروباری ساڈائے وے اور جاننے کئی ایسے بھی لوگ ہیں اور جنہ جنابے والا گینگ بڑے بڑے اور جناب منگن والے انہوں انج پھیلایا ہویا ہے منگن والے جناب انہاں نے رکھیا ہویا ظلم کر دے ستم کر دے انہاں نو اے وے اسی لوگاں دے سامنے نیکاں تنہائیاں تے جو مردی کریے کسے نو کی پتہ ہے یاد رکھ لے اللہ فرمان گے اوے بدبختہ لوگاں دے سامنے تے بڑا نیک سے تنہائیاں تے میریاں نا فرمانیاں کرتا رہے ہیں اللہ فرمان گے او فرشتیو انہاں نو اٹھا لو میریاں نظراں تو دور لے جاؤ فرمایا آج میں انہاں دے سارے نیک عمل انہاں دے منہ تے مار چھڑے انہاں دے میں عمل ریزہ ریزہ کر کے تے اڑا چھڑے فرمایا اوے بدبختہ مینوں تیرے عملاں دی لوڑ کوئی نہیں دفع ہو جا میریاں اکھاں تو دور ہو جا اللہ فرمان کے لے جاؤ فرشتیوں اس بندے نوں جا کے تے جہنم دے اندر سن دیو اوے اپنیاں تنہائیاں پاک کر لے
احساب کر لیا جے رب نو منا لے آخری گلاں جے دھیان کر لیا جے ذرا غور کر لیا جے آؤ نا میں تانوں تھوڑا جہا اگے لے چلا قرآن آندا ہے فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا